کا چند تے سورج دی پوجا کر لئی یا اللہ سونیا کدے سامنے آ تینو ویکھے دسیے تیرے ورگا معبود کوئی نہیں تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا تسی مینوں ویکھ نہیں سکدے عرض کیتی یا اللہ کیوں اللہ نے فرمایا اللہ تدرکہ الابصار سبحان اللہ نے فرمایا کوئی اکھ میں نو ویکھ نہیں سکتی عرض کیتی یا اللہ کیوں اللہ نے فرمایا میری تا صورت کوئی نہیں عرض کیتی یا اللہ کیویں پتہ چلے تیرے ورگا معبود کوئی نہیں تیرے ورگی شے کوئی نہیں اللہ نے فرمایا میری تا صورت کوئی نہیں ایک تصویر انج دی بنا کے کھل دینا وا او ویکھی اینو جایا جے منی مینوں جایا اللہ نے فرمایا سونیا لوکاں مینوں ویکھنا ہے میری تا صورت کوئی نہیں سونیا کر انج لینے آ میں زلف تینوں دے دینا وا وچ قسم اپنی رکھ دینا وا سونیا اکھ تینوں دے دینا وا وچ ویکھنا اپنا رکھ دینا وا سونیا ہاتھ تینوں دے دینا وا وچ پکڑ اپنی رکھ دینا وا سونیا قدم تینوں دے دینا وا وچ ٹور اپنی رکھ دینا وا سونیا مک دی مکا دے وا میں صورت تینوں دے دینا وا وچ جلوہ اپنا رکھ یا علی یا غوث حق چاری زندہ باد سبحان حق باؤ شورکوٹ دے شہنشاہ سلطان العارفین استاد محترم برہان الواصلین آپ نے اس آیت دا ترجمہ انج پیش کیتا اچھی سبحان اللہ کہہ لو اس بات پیر باخو سلطان العارفین برہان الواصلین شورکوٹ دے شہنشاہ فرما دینے کے نارب عرشی ما اللہ